بازو پکڑ دی آدن جی میں چل دے پہن تھوڑے تیز قدمہ نال چل کے میں حسین دے قریب آکے آکھیا بادشاہ حسین مہر نبوت دا سردار سوار پروردیا گوشت تیر جنت دا سردار فرزند امیر پاک سردار انبیاء دا پیارا پتر حسین دے تو توڑے نانا تشریف لے آئے نا گھر اچ بدن اچ فرمایا نے نکاحت ہے تھکان ہے تے میں آرام کرنا چاہنا تے آرام کرن لگے انہوں حکم دیتا ہی کوئی اندر نہ آئے بی بی آدھے نے گل کر دی میں دروازے دے قریب پہنچی میں آکھیا توڑے نانے منع کیتا ہے اندر نہیں جاؤنا انہوں آکھے کوئی اندر نہ آئے کتنے بندے عبادت کر سن نہیں جاندا کتنے دے بعد سر تو گزر جاسی نہیں جاندا جدے ذہنی سما گئی دی عبادت مکمل اے بی بی آدھے ایک گل کر دی میں حجرے دے دروازے دے قریب پہنچی مصطفیٰ چادر ہٹائی مسند چھوڑی دروازہ کھول کے حسین نو چاہ کے سینے نال لا کے پیا دن تسا گل سمجھی نہیں میں آکے یاری کوئی نہ ہے تو ان کے ساتھ کہے حسین کوئی ہے الحسین منی وانا من الحسین اللہ اکبر جیئے اچھا کہ کوئی نہیں الحسین منی وانا من الحسین یہ مجھ سے اگر یاد ہوئے تو ایک تفسیر وانا من الحسین میں کل پڑھی ہے اب رسول لسان صدق نال وماؤ ینتق عن الہوا دی مصداق زبان نال خود فرما رہے ہیں نبی دا قول توحید دے الفاظ ہیں قبلہ زیدی صاحب اس آیت کا مفہوم کمال سمجھا گئے خطیب آل محمد سرکار علامہ سید اظہر حسن زیدی آل اللہ مقامہ وہ فرما گیا یہ وہی کہتا ہے جو وہی ہو ینتق نطق تو ہے بولنا دور دی بات ہے نبی سوچتے ہی نہیں ارادہ ہی نہیں کرتے جب تک امر توحید نہ بغیر امر توحید دے نہ بولنے والے فرما رہے ہیں حسین میرے چھو میں حسین چھو ہاں سیدہ کے لال نے وہ کام کر دیا چلو 4:17 پڑھئے ہاں سیدہ کے لال نے وہ کام کر دیا گھڑیاں کٹیں گی دین پیمبر کی چین سے ظاہراً اس روئے زمین تھے بادشاہ حسین علیہ السلام وقت گزارے 56 برس اور کچھ ماہ 56 برس اور کچھ ماہ اس زمین نو بہاراں بخشیاں جنت دے سردار اب ظاہری طور تے امام حسین اتھے رہن 56 برس لو جی اب ستنا سمجھو وَأَنَا مِنَ الْحُسَيْن جڑا سمجھنا چاہے ہاں سیدہ کے لال نے وہ کام کر دیا گھڑیاں کٹیں گی دین پیمبر کی چین سے اور 56 برس حسین رہے تھے رسول سے اب حشر تک رسول رہیں گے حسین سے آپ یہ آپ سلام یہ ہے وَأَنَا مِنَ الْحُسَيْن اللہ دا دین مصطفیٰ دا نام توحید شرافت انسانیت غیرت سب کچھ ہے بوجہ امام حسین علیہ السلام اب وَأَنَا مِنَ الْحُسَيْن رسول فرما رہے ہیں جس نے مجھے راضی کیا اس نے حسین کو راضی کیا جس نے حسین کو دکھ دیا اس نے مجھے دکھ دیا پھر تو ہی سمجھ جا جیڑیاں 13 ضرباں کربلا دے جنگل اچ مظلوم دی گردن پہ چلیاں نو دراصل قتل رسول ہے کائنات دی بادشاہ جی سب تو بڑی توہین رسالت ہے وجہ بقائے رسالت دی گردن پہ 13 ضرباں یہ قتل رسول ہے اس واسطے شیعہ سنی مل کے روندن پورے دن لاشا چاچا کے تھکو ہوا زخمی مسافر ممبر تے آکے عزیز آکے پوری شہادت کرو 10 محرم دا پورا دن مظلوم دی شہادت ہے حضرت علی بن حرد جنازے تو لے کے 13ویں ضرب دے چلن تک کھڑا والوں میں
یہ ساری ہے مسافر دی شہادت، کوئی انتظار نہیں کرے گا۔ پھر جتنے جنازے چاہیے نا کربلا کوئی بھی سوکھا نہیں اٹھایا۔ جوانی نصیب بھی جڑے مردے ہیں سوکھی لاش نہ جان دے سفر کیتا، کسے لاش تے 1 میل، کسے تے 2 میل، کسے تے 5 میل، پھر ہر لاش چاون واسطے جنگ لڑنی پئی۔ میں زندگی قربان کراں، خطیب آل محمد فرما گئے ہر لاش قاتلوں سے چھیننا پڑی۔ میں صدقے ہو جاؤں، گھنٹے دا مضمون ہے جی، کوشش کرنا مناسب وقت 3 حصے مکمل پڑھا۔ پہلا حصہ سر تو پیروں تک زخمی، تعداد کدی نہیں پڑی جو میں سمجھ نہیں آئی، کیویں گنی سکتے ہیں اس دے زخم جہاں زخم فاصلہ ہی کوئی نہیں، تعداد ادوں گنی جاندی ہے بیٹا جدو ایک زخم تے دوسرے دے درمیان کچھ فاصلہ ہو، پھر زخم اس تے گن سکیں دن جدے مارن والے ہاتھ گن سکیں، سر تو پیروں تک سارے زخمی، سارے زخم لڑدا خون، زخمی سردار زخمی راہوار، کٹی ہوئی واگاں ڈلی ہوئی زین، مشکل نال ہاتھ دی زخمی ہتھیلی وچ مرتجز دی لگام نپ کے جمعہ پیشی 10 محرم مریم کربلا دے خیمے دے قریب آ کے خیمے دی کنات دی چوب نال زخمی پیشانی نو سہارا دے کے حسین ہولے ہولے آکھے میریاں تسیاں بہنا بھرا دا آخری سلام، میرے پیاسے پردادار مسافر دا آخری سلام۔ اتنا اوکھا وقت ہے، وزن کرو اس بہن دے صبر دا، کروڑا سلام کرتا ہوں زبان نو جس عالیہ نو استقلال دی پروردگار سے آزادی آتی۔ دیکھو بہن نال 9 بھرا ٹر رہے، 8 قتل ہو گئے تے آخری بچے ہوئے ابھی ڈھلی پیشی لے پیادا ہے میرا آخری سلام۔ کیا حق آئی؟ وین کر دے، ماتم کر دے، اچاروں دے نہیں، صبر دی پروردگار توکل دی کمر بن کے ان اکھاں یعقوب دے صبر تو بلند ہو کے حیدر دی جرت دی عکاس بن کے آنسوں تے ضبط کر کے پیا دی حسین جو آج سلام کر کے ٹر دے وہ واپس نہیں آتا، پورے دن نے جس بھی آکھے نا میرا سلام پھر وہ واپس نہیں آیا۔ میں بھی عالمہ غیر معلمہ علم چھے تواڈی نماز دا وقت قریبے، تواڈا سجدہ قریبے، آنا تسیں کوئی نہیں بار سلام نہ کرو، ایک دفعہ اندر آؤ۔ اب عالیہ جان دن حسین اندر آسن، مظلوم جان دن میں جامنے، عالیہ دے صبر کمال ہے مگر باقی بیبیوں دا حوصلہ مخدومہ دے برابر نہیں ہو سکتا۔ سمجھ دے جاؤنا بھائی تواڈے علم چاہے میں مخدرات عصمت دے اسماء تلاوت نہیں کرتا، گناہ نہیں، میری اوقات نہیں، میں سپیکر تے امتی ہو کے انہاں دے نام پاک چاواں جنہاں دے دروازے دے پہرے دار دا نام عباس ہو گئے۔ ہر بندہ جو القاب نال سمجھ دے کیوں ریان کر کے اب باقی بیبیاں دا حوصلہ بلند کرن واسطے وقت پہ لین دن۔ عالیہ کی میں اندر آواں میں بڑا زخمی ہوں، عالیہ باہر فوج میں بڑا مارے، سطر آ گئی سامنے، بادشاہ جی سرکار تو لے کے آخری سیدزادے تک ہاتھ بن کے معافی مانگ کے ایک روایت بھی اپڑنا تھوڑے دے ادب دے پردے کربلا جنہ کول ہتھیار ہن انہاں بھی ماریا، جنہ کول بادشاہ جی نن انہاں بھی ماریا، تے دکھی جملہ اگلے جنہ کول ہتھیار ہن انہاں تھوڑا ماریا، جنہ کول نن انہاں زیادہ ماریا۔ واہ بھائی واہ، آفرین مرحبا جرکم اللہ۔ میں آکھے روز تو حق ادا کیتے، آخر تک ہاتھ اٹھ گئے، فائدی آواز آگی جنازے تے شریف انجی آندن۔ آج تھوڑا دیا سفر کرو، موضوع بڑا لمبا ہے، میں کوشش کرنا تھکو بھی نہیں تے عزیز میں نتیجہ بھی سناواں۔ عالیہ میں بڑا ماریا نے میں بہت زخمی، خصوصاً تواڈے سلام واسطے آ رہا تھوڑے فاصلے تو عبدالحنوک تیر مارے ہو میری پیشانی چ لگ گئے۔
इतने कब्र चले गए, मदा खान एक बंद लिख के ते पढ़ गए, वो 4 सतरा सुन लो, जिदा विरा के न तीर लग गए ते खून बड़ा पिया लुटदा है। आली आदन मेरा लाजे दा मेहमान विरा खैमे लंगा वीर शबीरे, जेड़ा तीर लगाए पेशानी विच बंद खून करी हमशीरे। ते फिर पया दिन मैं जान दिया एक तीर नहीं, जेड़े नाजिक बदन विच त्रुट गए हैं, कड़वा गिन बहन तू तीरे पया दिन बिया तातुल हनक वलामन दे, कल होसा शाम असीरे। हाँ अल्हम्दुलिल्लाह दिल नरम हो गए, आंसू लुढ़ पे, हाय दी आवाज मेरे तक पहुंचाई, या सैयदा। आलिया एक और भी वजह है हुसैन केड़ी, फरमाया थोड़ी देर पहले तक मैं जितनी बार खैमे आया ना कोई घोड़े दी वाग न पड़ा लाहाई। आलिया हुण मैं पिछा वेदा तो मुर्तजिज दी वाग पकड़न वाला कोई नहीं। मैं सदके भाई वाह न थकन वाली कौम, इतनी तवील मजलिस, इतने तवील मसाइल सुनन दे बाद फिर तुहाडे रुखसारां ते आंसू लुढ़ पे। ये सिर्फ शाम दी थकी सहन दी अता है, ये किसे जाकरी पढ़ने वाले का कमाल नहीं, ये मजलूम दे जिक्र दी तासीर है। बड़ियां नस्ल गुजर गई, कयामत तक रोने ते रोन तो इस कौम नहीं थकना, क्योंकि आज का ताल्लुक जाकर दे पढ़न नाल नहीं। बादशाह जी आंसू का ताल्लुक उस रुमाल नाल है जेड़ा जन्नत चू जन्नत दी मालिका भेज दे, जिस अख तले पहुंचना है उस गरीब दे जख्म दा मरहम आवड़ा है। ये आंसू मजलूम में करबला दे जख्म दा बेटा मरहम है। बाकी पूरा तो अब सुन पूरा। आली आगे वाग पकड़न वाले, लगाम पकड़न वाले हन, हुण लगाम पकड़न वाला कोई नहीं। जदा हुसैन आखे ना कोई नहीं जेड़ा मेरे घोड़े दी वाग न पे, बीबी डिठे अपनी फौज वाले पासे। फिर एक जुमला आ गया, किबला तुहाडी नजर करा। बादशाह जी सरमाया मिल्लत खतीब उल हसन, खतीब आले मोहम्मद ज़ैदी फरमा गए ना, कफन ले जाना जुमला है। हुसैन अंदर आ, एक दफा देख, मैं दुनिया दी सब तो बड़ी हुकूमत दे दारुल हुकूमत ते हमला करन वास्ते कैसी फौज लेके जा रही हूं। सुभान अल्लाह, सुभान अल्लाह, अल अज़मतु लिल्लाह। मैं बिस्मिल्लाह करा। हुसैन यजीद दी ताकत ही वेख, मेरा लश्कर ही वेख, ते वत मेरी फतह दा गवाह या बने। इतनी चांदम जितनी सोनी हाय हो गई, कबूलियत मुकम्मल हो गई, सैयदजादे दे हुक्म दी तामील हो गई, 5 शब हाजरी हो गई, आधा सतर अपनी लश्कर, अपने लश्कर दी पहली साफे एक 4 साल दी मुजाहिदा वेख के ओदे सर ते हाथ रख के आदन मासूमा जाओ, दरवाजे ते जख्मी बाबा खड़ा ने, उन्हां कोलों मुर्तजिज दी वाग पकड़ लाओ, मगर ओदी धी बन के नहीं, मेरी फौज दा सिपाही बन के जा। इन चांदम जिवें हुण हाय आखिर तक फैल गई। अब वेखना सीने ते समण वाली बाबे दा सकून बेटी, दरवाजे ते आके अखां चिकियां, हाथ बुलंद, हौले हौले पिया दिन अली अकबर दा जख्मी बाबा मुर्तजिज दी वाग मैंदे ओ भैणा राह पईया वेदियां ने। वाग छड़ के दी उठा के अरशल वेख के आदन दीन दी बका मुकम्मल हो गई। मेरी निभ वैसी ये मेरी वो अधीए जिन मेरे सीने बगैर चैन ना आंदा। आज ना मेरे चेहरे अल पई वे दिए, ना बाबा पई सदिए थी चाह के सीने नाल ला के बहु औखे टोर के बहन दिखाने चाहे। साहिब नूरुलैन फी मशहद हुसैन, उन्हें बादशाह जी रिवायत लिखी है, बहन दे सामने आए न, रीश मुबारक चो खून इंज पिया डांदा ही जिवें जोर दी बारिश लांदी है। सुन दे आओ मसाहिब कितना एक सुन दे, रो तो सब बड़ा लिया, जाकरी मनमावनी नहीं, फन चलाकी मैं नांदी नहीं। आओ मजलूम दी शहादत अगले साल हो रोसी जेड़ा होसी। बिरा सामने आया, बहन चादर बिछाई, मुसाफिर वीर मकसद इमामत समझने वाली मस्तूरा, नबियां दे नाल सजदे दा वक्त करीबे, मगर जिवें आमन दी मेहरबानी कीती जरा चादर ते बाओ लाए के सलवात मजलूम जख्मी हो के बहन दी चादर ते मुंह औखे बैठे। हजरत फिजा रिवायत कर देन बड़े औखे बैठे।
ذوالفقار دے سہارے نال سید بڑی مشکل نال چادر تے بہ گئے. جداں بہ گئے نا بی بی آدن جی میں بان دی مہربانی کیتی نے ذرا زخمی ہاتھ اٹھاؤ. حسین نے ہاتھ اٹھائے. بی بی آدن اکبر دی مکان جل متمان واقعے میں پترا واسطے کسے نہ پر جایا. میں بسم اللہ کرنا پھر جی میں بیٹھی آئی نا دھی جھولی ہے تیری ہائے دی قسم. اے صرف سنن نال تعلق نہیں رکھتی. ایک دفعہ نوکر تے احسان کرنا میں نے ویکھنا چھوٹی دھی بیٹھے ہم نہ جھولی ہے چاچی 70 حوالے پیا کردا. اس انداز نال آئی نا سر تے گرکا. بادشاہ اپنے اما مننو چھوٹا جیا کپڑا جدا کر کے برکے دے اتے پٹی بدی. سمجھ بھی گئے ہو تھوڑے ذہن تے دل کربلا پہنچ بھی گئے. اتنی دیر لگ دی کوئی ضروری ہے میں اوریان تے ساتھ مسائب پڑھا تے تو ہائے کرے سے جوڑے صرف لفظ حسین سن کے ہائے کرنے والے انج پٹی بدی تے پھر پیا دن ساریاں ویکھو چا جداں میں خیمے چ ٹر جاواں برکیاں دے اوتے اننے یار پٹیاں بن لونا. دھی داڑی چوم کے پوچھے بابا اے برکے دے اوتوں پٹیاں کیوں پے بنھندے ہو. سر تے پیار کر کے ہولے ہولے بیٹھے آدن مار دوڑے تے پگ جان پوندی ہے. پردیدار نو دوڑنا پوے تا چادر چھنن دا خطرہ ہوندا ہے. متا میں ٹر جاواں تانوں ایتھا اللہ مان الحفیظ اجرکم اللہ اجرکم من السیدہ. جوانیاں تو نصیب ہوں بھائی. معافی منگا کوئی بھی سطر اوکھی کر کے نہیں پڑھن لگا. میں نے احساس ہے رات بھی بزرگاں جواناں برداشت نہیں کی. مارنا مقصد نہیں ہوتا. مقصد عبادت ہے. مالک راضی ہوں میں